نحمده ونصلي على رسوله الكريم سبحان اللہ سبحان اللہ اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم سبحان اللہ سبحان اللہ بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین آمنت باللہ صدق اللہ العظیم سبحان اللہ ماشاء اللہ وصدق رسولہ النبی الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبہ یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک وصحبہ یا شفیع المذنبین جڑے پڑھتے ہیں وہی ملاد دی محفل آئے ہوئے، جڑے نہیں پڑھتے وہ نہیں آئے ہوئے، سارے پڑھے ہوئے وہ غیر حاضر ہو یا توجہ کتنے گئی ہوئی ہے۔ سبحان اللہ ویسے کسی ڈاکٹر حکیم نے منع کیا کہ تسی محفل ملاد میں آ کے پڑھنا سبحان اللہ سبحان اللہ سارے مل کے بول رہے ہو جب نماز پڑھی ہے نا ادو آخی دا پیچھے سلام سبحان اللہ جماعت نال نماز پڑھتے ہوئے کی کہدا ہے جب پیچھے امام دے کہیے نا پھر پیچھے پیچھے رہی دا وے اگے نہیں ودی دا تے اسی طرح اپنی آواز نو میری آواز تے راہ رکھو، اپنی آواز نو میری آواز نالوں اگے نہ کرو، سبحان اللہ جنی سپیڈ میری ہے نا اونی سپیڈ رکھو، زیادہ سلو یا زیادہ تیز نہ رکھو، میری آواز نال آواز ملا دو یار واسطے یار یار واسطے رب نے بلا سجایا میں سرکار پڑھو پڑھو مل کے رب میں بلا سجایا سرکار رب میں بلا سجایا میں سرکار واس تیار روز ہوتے نے دیدار آس دے تیار روز ہوتے دیدار آس دے کئی سر دل سونے دے دیدار واسطے کئی سر سونے دے دیدار واسطے رب میں بلا سجایا میں سرکار اے رب میں بلا سجایا میں سرکار واسطے رب میں بلا سجایا میں سرکار واسطے اللہ نے عرشاں فرشاں میں لایا رام کا اللہ نے عرشاں فرشاں میں لایا
سب پیار واسطے دار چاہیے سونے دے سب پیار واسطے یار میں یار واسطے دھرتی نہ ہوں نہ آسمان ہوں جتنا نہ عرش دا مہمان ہوں نہ شمس و قمر کہکشاں نہ ستارے نہ جنت دا سامان ہوں نہ کیتا یار میں ایک یار واسطے رب گلا سجایا میں سرکار واسطے. اللہ تعالیٰ بھی حمد و ثنا کے بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دعالم رحمت دعالم پیکر لطف و کرم بادشاہ امم نبی ابن مریم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کسنا دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرنے کے بعد رب العالمین کی ذات بابرکات کا بے حد و بے حساب شکر ہے جن نے سانو اس طرح دی پاکیزہ محفل دے وچ بیٹھن دی سعادت عطا فرمائی ہے. سبحان اللہ سبحان اللہ. ماچس دی تیلی لے کے دیو نا وچ نال خوش نصیبی ہے بچیاں دی نوجواناں دی دوروں نزدیک تو آن والیاں دی جڑے اس محفل وچ بیٹھ کے حاضری کا شرف حاصل کر رہے ہیں. سبحان اللہ سبحان اللہ. جس محفل وچ 1 لاکھ سے کئی ہزار نبی رسول پیغمبر بھی موجود سن. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. یہ محفل پاک رسمی رواجی محفل نہیں ہوندی یا کوئی کسی دی سیاست دی محفل نہیں ہوندی یا کسی دی وزارت دی محفل نہیں ہوندی یا کسی دی صدارت دی محفل نہیں ہوندی یا کسی دی قیادت دی محفل نہیں ہوندی تو محمد مصطفیٰ دی ولادت دی محفل ہوندی. سبحان اللہ سبحان اللہ. اس واسطے اس محفل میں بیٹھنے واسطے ادب و احترام کی ضرورت ہے. سبحان اللہ سبحان اللہ. دوسرے نمبر سے ایک دوسرے کے قریب ہو کے بیٹھنے کی ضرورت ہے. سبحان اللہ سبحان اللہ. تھوڑی جی حرکت کرو اور پیچھے سارے ساتھی بیٹھنے ہو بھی ذرا اپنا یا تو سامنے ہو جائے تو یا دیوار کا کھڑا چھڑ چھڑ. سبحان اللہ سبحان اللہ. یہ اللہ تعالیٰ کسی نے دیوار میں لگن کی توفیق نہ دے تو پتہ دیوار لا کے کون بہنے ہوئے تھوڑے جگہ ہو جائے اور آ کے بیٹھے ہوئے سامنے ہو اور تھوڑی جی ہو رہا کتنے بار ذرا تاکہ پتہ بھی لگے نا تھی محفل سے بیٹھے ہوئے. سبحان اللہ سبحان اللہ. ماشاء اللہ حافظ محمد شہباز صاحب تشریف لے آئے نا. سبحان اللہ ماشاء اللہ. تے میں چاہنا گا کہ تھوڑی جی تمہیں اصلاحی گلاں دسیاں جان کہ اسی محفل سے بیٹھ کے حاصل کی کرنا. سبحان اللہ سبحان اللہ. میلاد دی محفل سے بیٹھ کے اسی حاصل کی کرنا. صرف یہ نہیں کہ آئے منہ ملازے دوا سے چند گھڑیاں بیٹھے وہ بھی توجہ نو تقسیم کر کے بعد لنگر کھادا تے گھر نو چلے گئے. اے محفل پاک دا مقصد نہیں. محفل پاک دا مقصد یہ کہ ایسی محفل میں اگر کوئی بے نمازی آئے تو نمازی بن کے جائے. سبحان اللہ سبحان اللہ ماشاء اللہ.
اس محفل پاک میں بیٹھن کا مقصد یہ کہ اگر کوئی بے ایمان آئے تو صاحب ایمان ہو کے جائے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اس محفل میں بیٹھن کا مقصد یہ اگر کوئی خیانت کرنے والا آئے تو امانتدار بن کے جائے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اس محفل میں بہن کا مقصد یہ کہ اگر کوئی جھوٹ بولنے والا آئے تو جھوٹ کو توبہ کر کے سچ بولن کا عہد کر کے جائے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اس محفل میں بیٹھن کا مقصد یہ اگر کوئی گانے بجانے سننے والا آئے تو نبی پاک نے صلاۃ والسلام دیا نعتاں سن کے جائے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. بلکہ نعتاں سنن دا تے نعتاں پڑھن دا عہد کر کے جائے. سبحان اللہ سبحان اللہ. اور بڑے دینی دنیاوی اخروی اور برزخی مقصد نے اس محفل میں بیٹھن دی. رسمی رواجی محفل میں نہ بیٹھنا چاہیے تے نہ ہی رسمی رواجی محفل کرانی چاہیے. سبحان اللہ سبحان. نیت یہ ہونی چاہیے کہ سانو کچھ نہ کچھ آخرت دا سودا ملنا چاہیے. سبحان اللہ سبحان اللہ. سانو کوئی نہ کوئی قبر دا سودا ملنا چاہیے. سانو کوئی نہ کوئی حشر دا سودا ملنا چاہیے. ایک محفل میں بیٹھن کا سب تو پہلا اور مین مقصد اور ضروری مقصد یہ ہے کہ 5 وقت کی نماز پڑھی جائے. سبحان اللہ سبحان اللہ سبحان. کیونکہ یہ اس آقا دی محفل ہے جس آقا نے پیدا ہوندیا سار اپنا سر مبارک سجدے وچ رکھیا. اسی کس آقا دا میلاد منا رہے ہیں؟ جس آقا نے دنیا دے اوتے تشریف لے آندیا سار ہی اپنا سر مبارک سجدے وچ رکھیا. ساڈے آقا دنیا تے تشریف لیاون تے اوندے سار سب تو پہلا کی کرن؟ سجدہ کرن. دنیا دے اوتے اوندے سار سب تو پہلے کی کرن؟ سجدہ کرن. اسی اس آقا دا میلاد منا کے وڈیا ہو کے 5 وقت دی نماز نہ پڑھیے تے کیسی ساڈی محبت ہے, کیسا ساڈا پیار ہے حضور پاک دے نال. یہ کامل محبت نہیں. نماز نہ پڑھنا, حضور علیہ الصلوۃ والسلام دی تعلیمات دے عمل نہ کرنا, یہ حضور علیہ السلام نال کامل محبت نہیں, یہ ناقص محبت دا ثبوت ہے. محبت ہے مگر ناقص ہے. تہاڈی حضور نال محبت ہے مگر تہاڈے عمل تو معلوم ہو رہا, تہاڈی سستی کوتاہی لاپرواہی غیر ذمہ داری تو بے عملی تو معلوم ہو رہا کہ حضور نال محبت ہے مگر ناقص ہے. کہ ناقص محبت نہیں ہونی چاہیے, حضور نال کامل محبت ہونی چاہیے. سبحان اللہ سبحان. حضور نال اللہ اکبر. مرحبا مرحبا سرکار کی آمد, مرحبا سرکار کی آمد, مرحبا نجوم کے بولو, مرحبا دیوانوں بولو, مرحبا نعرہ حیدری جاری. محبت ہے مگر کامل محبت نہیں, ناقص محبت ہے. کہ سانو ناقص محبت چھڈ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال او محبت کرنی چاہیے جڑی محبت حضور پاک دے نال دادا علی حجویری نے کی. سبحان اللہ سبحان. سانو او محبت حضور علیہ السلام نال کرنی چاہیے جڑی محبت حضرت غوث پاک رحمۃ اللہ علیہ او محبت کرنی چاہیے جڑی محبت نبی کریم علیہ السلام دے نال حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے. ناقص محبت چھڈ کے سانو حضور علیہ السلام نال او محبت کرنی چاہیے جڑی محبت اعلیٰ حضرت امام محمد رضا خان رحمۃ اللہ علیہ نے. او محبت کرنی چاہیے کیڑی محبت جڑی محبت اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ نے کیتی تے کی ارشاد فرمایا, سب سے اولا اعلیٰ ہمارا نبی, سب سے بالا او اعلیٰ ہمارا نبی, سب سے اولا اعلیٰ ہمارا نبی, سب سے بالا اعلیٰ ہمارا نبی. اپنے مولا کا پیارا ہمارا نبی, اپنے مولا کا پیارا ہمارا نبی, تو
میں اب یہ کرنا صاحب سانو کامل محبت کرنی چاہیے حضور علیہ السلام ناقص محبت کرنا یہ فراڈیاں دا کام ہے. ناقص محبت کرنا دھوکے بازاں دا کام ہے. ناقص محبت کرنا دگے بازاں دا کام ہے. ناقص محبت کرنا یہ وعدہ خلافی کرنے والے دا کام ہے. تے کامل محبت کرنا یہ حضرت بلال حبشی دا کام ہے. حضور علیہ السلام نال کامل محبت کرنا سبحان اللہ حضرت ابوبکر صدیق دا کام ہے. سبحان اللہ حضور علیہ السلام نال کامل محبت کرنا حضرت عمر فاروق دا کام ہے. سبحان اللہ کامل محبت کرنا عثمان غنی دا کام ہے. کامل محبت کرنا حضرت مولا علی شیر خدا دا کام ہے. کامل محبت کرنا حضرت امام حسن تے امام حسین تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ. سبحان اللہ سبحان اللہ تے او کامل محبت دیاں کی نشانیاں نے تے کی علامتاں نے؟ کامل محبت دی نشانی اے ہے کہ تو جتی بھی پاوے تے تم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت میں مد نظر رکھنا چاہیے. سبحان اللہ کہ میں جتی پان لگاواں تے میرے آقا نے جتی کیویں پائی؟ سبحان اللہ سبحان اللہ میں جتی لان لگاواں تے میرے آقا نے جتی کیویں لائی تھی؟ میں جتی پان لگاواں تے میرے آقا نے جتی پائی کس طرح تھی؟ میں جتی لان لگاواں تے میرے آقا نے جتی لائی کیویں؟ جتی پان لان لگیا کدی خیال کیتا سی کیڑا پیر پہلا پانا تے کیڑا پیر پہلا لانا؟ کدی خیال کیتا جی جڑا اگے آ گیا پا لیا، جڑا اگے آیا نہ آیا نہ پایا ہے. جڑا دل کیتا جب دل کیتا سجا پیر لا لیا، جب دل کیتا کھبا پیر لا لیا. نہیں، جتی لے بھی جانی ہے، جتی پہ بھی جانی ہے. جتی لے بھی جانی ہے تے جتی پہ بھی جانی ہے. تے لان تے پان لگیا اگر اسی حضور علیہ الصلوۃ والسلام دی تعلیم نو مد نظر رکھ لئیے تے لان لگیا بھی 100 دا ثواب بھی، پان لگیا بھی 100. گل دی سمجھ آ گئی ہے؟ گل دی سارے نو سمجھ آتی ہے نا؟ میں کوئی انگریزی نہیں بولتا پیا، فارسی نہیں بولتا پیا، پنجابی بولن ڈیا، سادی زبان. بچے نو سمجھ آ رہی ہے میں کی کہنا ہوں. جتی پہ بھی جانی ہے تے جتی لے بھی جانی ہے. لیکن پان لگیا تے لان لگیا اگر اسی یہ خیال کر لیے کہ ساڈے آقا نے جتی پان لگیا کیڑا پہلا پیر پایا سی تے لان لگیا کیڑا پہلا پیر بایا سی، ایک سنت دے تے عمل کر لو گے نہ جتی پیا جائے گی نہ جتی لے جائے گی تے پان لگیا بھی 100 شہیداں دا ثواب تے لان لگیا بھی 100 شہیداں. مقصود کر آرام ہے دونوں عالم میں تمہیں مقصود کر آرام ہے. اس کا دامن تھام لو جس کا اسی جانا ہی ہے. بولو 100 تے اسی جانا ہی ہے. جب نیندر آ جانی ہے نا وہ 100 جانا ہے. پاوے سامنے ٹی وی لگا ہوئے نیندر آ ہی جانی ہے. پاوے سامنے جوید القادری صاحب بیٹھے ہون تے قرآن و حدیث سناندے ہون تے 100 ہی جانا ہی ہے. پاوے جتنا مرضی جگا کے رکھے 100 جانا ہی ہے. نیندر جڑی آن تو بعد نہیں ہوندی. بولو نیندر آن تو بعد نیندر آ ہی جاندی ہوندی لیکن کئیاں نو نہیں ہوندی ہوندی. کئیاں نو ٹی وی دے سامنے بھی نیندر نہیں ہوندی تے کئیاں نو خطیب دے سامنے نیندر آ جاندی. آ جاندی ہے کہ نہیں؟ آ جاندی ہے نا. اے ہنے ذرا کوئی گھنٹہ 2 گھنٹے لگ گئے تے ویکھیا جائے. لیکن اسی زیادہ دیر نہیں لانا چاہتے. تہاڈی نیندر دا بھی خیال کرنا ہے، تہاڈے آرام دا بھی خیال کرنا ہے. کسی نے سویرے اٹھ کے سکولے جانا ہے، کسی نے سویرے اٹھ کے کام تے جانا ہے تے اسی چاہنے ہیں سارے کام ہو جان. سبحان اللہ. حضور دا میلاد بھی ہو جائے، بچے سکولوں میں بھی چلے جان، نوجوان کاموں تے بھی چلے جان تے نیندر بھی پوری ہو جائے. سمجھا گئی گل دی کہ نہیں؟ گل ہوئے 100 یہی جانا ہی ہے. لیکن سون تو پہلے جڑے کام نبی پاک علیہ السلام نے کیتے نے یا جڑے کام کرن دا حکم دیتا ہے وہ کام بھی اگر ہو جان
تو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نبی پاک نے صلاۃ والسلام نے ارشاد فرمایا سون تو پہلے اپنے گھر کی ساری اگ بجھا کے سو سبحان اللہ سبحان اللہ سبحان گھر کی ساری اگ بجھا کے ہر قسم کی اگ بجھا کے سو کیونکہ تسی اگ نہ بجھاؤ گے تو ممکن ہے ہوا آئے گی نیری آئے گی اس اگ دے شولے چل وچوں یا تندور وچوں باہر نکلن گے تے تواڈے بسکٹاں نوں نقصان پہنچا دین گے ہور سامان نوں نقصان پہنچا دین گے یا گیس دا چولہا تسی بلدا چھڑ دیندے ہو اگر گیس چلی جاندی ہے چولہا خود بخود بند ہو جاندا ہے گیس آ جاندی ہے تسی ستے ہو گے کچی گیس جڑی وہ باہر نکلتی رہے گی تے کمرے وچ کی ہوے گا گیس بھر جاوے گی کمرہ گیس نال بھر جاوے گا تے جدوں کئی اس طرح صبح اٹھ کے انہاں نوں کسے نال بولنا نصیب نہیں ہوتا کئی ستے ہی سو جاتے ہیں وہ کچی گیس زہریلی گیس کی وجہ تو کئی ستے ہی سو جاتے ہیں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا 1400 سال تو بعد جڑا تھی نقصان اٹھاندے ہوگے اس نقصان سے بچان کے واسطے 1400 سال پہلے میں تمہیں فرما دیتا کہ رات کو اگ بجھا کے سویا سبحان اللہ سبحان اللہ سبحان رات کو اگ بجھا کے سویا کرو اس طرح دیا چیزاں جڑیاں نے انہاں تے غور کرنا چاہیے اور اس تو علاوہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ایسا نو حکم سی تو حکم سی ٹھیک ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا خواتین بیبیاں فرمایا جب رات کو تم سوو نا تے اپنے گھر دے سارے برتن دھو کے سو جایا کرو سبحان اللہ ماشاءاللہ وہ برتن پے رہن بھرے ہوئے ساری رات انہوں بددعاواں دیندے رہن تے پھر تواڈے نصیباں چ اگر بددعاواں بھانڈیاں بھی آ جان تے کتھوں گھر وچ برکت پینی کاروبار دے وچ یا رزق وچ برکت کتھوں رہنی تے جے رات نوں بھانڈے دھو کے سویا جائے برتن صاف کر کے تے ڈھک کے سویا جائے تے او برتن ساری رات دھون والے نوں دعاواں دیندے او برتن ساری رات دھون والے نوں کی بولو بولو دعاواں دیندے رہندے تے سانو برتناں دے کولوں بد دعاواں نہیں لینیاں چاہیے سانو دعاواں لینیاں چاہیے ہو سنو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جتی لان لگیا پہلے کھبا پیر لایا کرو تو جتی پان لگیا پہلے سجا پیر پایا کرو جتی لان لگیا کی کرنا ہے پہلے پیر جڑا وے ایک کھبی جتی وچوں باہر کڈنا ہے پہلا لان لگیا تے پان لگیا پہلے سجا پیر جتی وچ داخل کرنا چاہیے یعنی لان لگیا پہلے کھبا پیر لاؤ تے پان لگیا پہلے سجا پیر پاؤ اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو ارشاد فرمایا تسی سرما پانا ہوے اکھاں وچ سرما پانا حضور علیہ الصلوۃ والسلام دی سنت سبحان اللہ سبحان اللہ حضور علیہ الصلوۃ والسلام دی والدہ محترمہ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا اور حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پھوپھو جان سبحان اللہ آپ فرماندیاں نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی جدوں ولادت باثیات ہوئی تے اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں وچ سرما پان دا ارادہ کیتا جدوں سرمے نال سلائی بھری تے اکھاں وچ پان لگے تے اسی غور نال ویکھیا قدرتی طور تے پہلے ہی اکھاں دے وچ ماں گال دا سرما پیا ہوا سبحان اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں مبارکاں وچ قدرت دستے قدرت نال پہلے ہی ماں دا بسر دا سرما پیا ہوا اکھاں وچ قدرت سرمے دی تاری اکھاں وچ قدرت سرمے دی تاری دلانو قتل کر دی کٹاری مدینے شہر کے والا مدینے شہر کے والا خدا
ایسا سوہنیاں اداواں نبی پاک نے صلاۃ و سلام دیاں سبحان اللہ کتنی سوہنیاں اداواں نے جنہاں اداواں دے مطابق خدا تعالی نے سارا قرآن نازل فرمایا۔ یہ قرآن او ہوے جدا ایک حرف پڑھیے تے 10 نیکیاں ملدیاں، سبحان اللہ سبحان اللہ 10 حرف پڑھیے تے 100 نیکیاں ملدیاں، سبحان اللہ تے جے 100 حرف پڑھیے تے 1000 نیکیاں ملدیاں، سبحان اللہ تے جے 1000 حرف پڑھیے تے 10,000 نیکیاں ملدیاں، سبحان تے اللہ جے 10,000 حرف پڑھیے تے 1 لکھ نیکی ملدی۔ سبحان اللہ تے او کتاب او قرآن جڑا تورات نالوں بھی افضل، زبور نالوں بھی افضل، انجیل نالوں بھی افضل ہے۔ او قرآن اللہ تعالیٰ نے اپنے محبوب دیاں اداواں کے مطابق نازل کیا۔ جس کتاب کے نام بھی آج تک کوئی دنیا میں کتاب آئی نہیں تے نہ آئی ہے تے نہ قیامت تک آئے گی۔ اگوں تسی حساب لاؤ ایسی سونی پیاری اچھی تے سچی تے سچی کتاب خدا نے جس محبوب دیاں اداواں کے مطابق نازل کیتی ہے وہ اداواں اللہ تعالیٰ نو پتہ نہیں کنیاں کوئی سونیاں لگدیاں۔ سبحان اللہ سبحان اللہ چہرے دی ضیا سونی آکھو سبحان اللہ، چہرے دی ضیا سونی، چہرے دی ضیا سونی، چہرے دی ضیا سونی، کملی والے ہر ایک ادا سونی، کملی والے دی ہر ایک ادا سونی۔ غیراں دی نقلاں تے یہ تاں ماری ہے جے ساڈا اپنا کچھ ہوے، سبحان اللہ ماشاءاللہ جے ساڈا اپنا سونا ہوے تے سونا بھی ایڈا جڑا سارے سونے نالوں بھی سونا۔ سبحان اللہ اوباما دی نقل تے اسی تاں ماریے، انگریزاں دی، یہودیاں دی، عیسائیاں دی نقل انہاں دی ریس تے اسی تاں کریے جے ساڈا اپنا محبوب کچھ ہوے، سبحان اللہ ساڈا محبوب او جڑا سونے نالوں بھی سونا ہے۔ بولو ساڈا نبی او وے جڑا سونے نالوں بھی سونا ساڈا آقا او وے جڑا سونے نالوں بھی سونا وے، کنا کو سونا وے، سب سونے تو سونا ہے تیرا جو انہوں قسم لگے جڑا نہ پڑے، سب سونے تو سونا ہے تیرا جو تیرا، سب سونے تو سونا جی دلوں پڑھو گے تو میں دعا کرا گا، میرے دلوں دعا کرا گا خدا تعالیٰ مدینے لے جاوے، سب سونے تو سونا ہے تیرا، تیرا سب سونے تو سونا ہے تیرا، اے سب سونے تو سونا ہے تیرا، حضور دا سب سونے تو سونا ہے تیرا، حضور دا تکیا نصیب والے جلوا، حضور دا تکیا نصیب والے جلوا، مکے چاس تیرے پکار پہ گئی، والی چواں جہان دا آیا ہے، مکے چاس تیرے پکار پہ گئی، والی چواں جہان دا آیا ہے، وتوہا شراس سے واللیل زلفاں، کسے ماں کرما والی جایا ہے، او دے حسن دی چال نہ جائے چلی، حسن والے مکھ لکایا ہے، جدو چودا تے کردی زمین سجدے، اجر و شجر نے تیس نوایا ہے، جتھے کئی خدا سن جھوٹیاں دے، چنگا اٹھے توحید دا لایا ہے، کیوں نہ خوشیاں ظہوری منان سارے،
सादिया के घर ने ते चलन फिरन के काबिल होए ना ते जनाब हलीमा सादिया अपने पुत्र नूं कहंदी सी बेटा जा बकरियां चरा के आ। सुभान अल्लाह सुभान हजरत अब्दुल्ला रजी अल्लाह तआला नो हजरत हलीमा सादिया दे बेटे बकरियां लै जांदे ने ते चराउण वास्ते जंगल च चले जांदे ने। सुभान अल्लाह सुभान अल्लाह। चंद दिनों तो बाद नबी पाक ने सलातो सलाम ने फरमाया मैं भी जाना बकरियां चरान मैं भी जाना। ये बकरियां चराना नबी पाक ने सलाम की सुन्नत है। सुभान अल्लाह सुभान अल्लाह। कई लोग बकरियां चरान दी गल करके ना चरान वाली गल करके कई नबी पाक ने सलातो सलाम दी तौहीन करते हैं बेअदबी करते हैं गुस्ताखी करते हैं ते शान नूं घटाउण दा इरादा करते हैं। देखो जी बकरियां आगे नबी पाक ने सलाम पिछे देखो जी बकरियां हजूर दे आगे आगे ते हजूर बकरियां दे पिछे पिछे। मैं कहा पागला यह गल ना कर यार बंद कर दो की इन्हें तुहानू मुसीबत पाई हुई है बंद कर दो मोबाइल। बकरियां आगे आगे ते हजूर बकरियां दे पिछे पिछे। मैं क्या ये हजूर अलैहि सलाम की शान नहीं बयान हो रही बकरियां ने हजूर दे अगे तो लाता ते हजूर ने बकरियां ने पिछे तो लाता हुए कैसी तो नबी पाक ने सलाम की शान बयान करना। नबी पाक ने सलातो सलाम सारी मखलूकात सारी कायनात नालों अफजल ते आला सुभान अल्लाह। सादत खुदा बुजुर्ग तो ही किस्सा मुख्तसर खुदा दी ज़ाते बाबरकात तो बाद सारी कायनात विच अगर उच्चा मकाम है ते कमली वाले मुतहार होते सुभान अल्लाह सुभान अल्लाह। ते बकरियां ते ओ मखलूक ने इंसान दे नालों कमतर मखलूक ने सुभान अल्लाह। ते जिहड़ी कमतर मखलूक है उन्होंने तो अगे लाण दे ते जिहड़ी सारियां मखलूकां नालों बेहतर ते अफजल ते आला मखलूक है उन्होंने तो बकरियां दे पिछे लाण दे आवे। कैसे हजूर दी शान बयान पै करना ये शान नहीं नबी पाक ने सलातो सलाम दी शान तो घटाना में पिया। तेनू आ चीज नजर आउंदी है भाई कि हलीमा सादिया दे घर बकरियां आइए ते हजूर बकरियां दे पिछे। मैं क्या जरा मस्जिद अक्सा वाल भी मेरे सुभान अल्लाह सुभान मेरा आज दी रात नु मस्जिद अक्सा दे सेन वाल भी वेख इधर देखण दे उधर भी वेख इधर देखण दे आवे जरा उधर भी वेख। हलीमा सादिया दे घर वेना वे प्या जरा मस्जिद अक्सा वाल भी वेख हलीमा सादिया दे घर वाल वेना वे प्या बकरियां हजूर दे आगे आगे ते हजूर बकरियां दे पीछे पीछे। मैं क्या मुहम्मद की नजर ना दे मस्जिद अक्सा दे अंदर एक ताकत कई हजार नबी रसूल पैगंबर हजूर दे पीछे है हजूर सारे नबियां नूं अगे सारे बोलो एक बंदा एक अख तो अन्ना सी काना उन्होंने ना किसी ने बाजार की सैर कराई ते सैर करदे करदे ना वेंदा गया एक पासे नजर आउंदा सी ते एक पासे नजर नहीं सी आउंदा। वो जो सारा बाजार फिर लिया ना सैर कर ले बाद उस काने नूं किसी ने पूछया वो कानिया बाजार की सैर कीती सही आहो कीती सही कैसा सी बाजार आखे बाजार बड़ा जगमग दुकाना खुलियां सन मार्केटा खुलियां हुई सन शीशियां के दरवाजे लगे हुए सन काउंटर पे हुए सन कुमकमे लगी हुए सन चरागा होया बड़ा जगमग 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 बड़ा सोहना प्यारा खूबसूरत बाजार मगर एक पासे बंद सी एक पासों खुला सी ते दूजे पासों बंद सी। उन्हें कहा पागला बाजार दोवां पासे खुला सी ते अखी एक पासे बंद तू एक पासे देवेंदा है पर दूजे पासे नहीं देवेंदा ते काश तू दोवां पासे वेंदा तेरियां दोवें अखां होंदियां। ओ अख दा काना सी अख दा काना सी उन्होंने बाजार एक पासों नजर आया पर दूजे पासे नजर ना आया। ईमान के काने ने वो अख का काना सी ईमान के काने ने जिन्होंने एक पासा नजर आंदा पर दूजा पासा नजर नहीं आंदा। हलीमा सादिया के घर बकरियों के पिछे हजूर अलैहि सलातो सलाम का चलना नजर आंदा लेकिन मस्जिद अक्सा के अंदर सारे नबियों के अगे हजूर अलैहि सलातो सलाम का नमाज पढ़ाना नजर नहीं आंदा। दूसरे पासे वेख इन्हें पता लगे नबी करीम अलैहि सलातो सलाम को अल्लाह तआला ने कितनी शाना दे दिया।
اسی اس نبی دا کلمہ پڑھیا وے جڑا نبی سونیا نالوں سونا سبحان اللہ سارے سونیا نالوں سونا وے تے 11 وال تے منہ او کرے 11 وال تے او ویکھے جڑا اپنا کوجا ہوے سبحان اللہ غالباً مولانا رومی رحمت اللہ تعالی نے فرماندے نے ایک بندہ ایک نوجوان اے ذرا کو سادی محبت حضور علیہ السلام نال کیسی ہے سبحان اللہ دعوی حضور دے نال محبت کرنے ہاں تے طریقہ سی غیراں دا اپنانے ہاں او مولانا رومی رحمت اللہ علیہ غالباً فرماندے نے ایک نوجوان ایک عورت دے پیچھے لگ گیا سبحان اللہ ماشاءاللہ ایک نوجوان ایک عورت دے پیچھے لگ گیا اور جس وقت کچھ رستہ طے کیتا تے عورت نے ویکھیا میرے پیچھے کوئی پرچھاواں ہے اور ادھر ویکھ پیچھے کوئی چیز تری نہیں گواچی فکر نہ کہ گواچے گی میں تمہیں لب کے دیاں گا بار بار کدی ویر پیچھے ویندا کدی بار بار پھر پیچھے ویندا توجہ میرے ول کر او جدوں انہیں آخیا وے بھراوا تو میرے پیچھے کیوں ہونا پیا کی تم میرے نال کم ہے او نوجوان کہندا ہے میں تیرا عاشق ہوں اچھا تو میرا عاشق ہے تیرا میں تیرے عشق دا امتحان تے لواں او انہیں آخیا کہ میرے نالوں پیچھے ایک اور بڑی خوبصورت عورت آ رہی ہے انہیں انج کر کے پیچھا ویکھیا نا انہیں پیچھے دڑا کر کے تھپڑ دی دھون چ مارے ٹکا کے تھپڑ دی دھون چ مار کے آخیا تو میرا عاشق ہے جے تو میرا عاشق ہوندا پاویں میں کوٹھی ہاں پاویں میں سونی ہاں پاویں میں ناقص ہاں پاویں میں کامل ہاں پاویں میں ادنا ہاں پاویں میں اعلی ہاں جے تو میرا عاشق ہوندا نا تینوں کسے غیر ول ویکھن دی لوڑ نہیں تینوں میں تھوڑا جہا لالچ دا میرے نال سوہنی پیچھے ہون ہوندی ہے پئی تے لالچ وچ آ کے تو پیچھے ویکھن لگ پیا ہوئے معلوم ہوا تو میرا عاشق ہی جے تو میرا عاشق ہوندا تینوں غیر ول ویکھن دی لوڑ نہیں مسلمانوں کدے عاشق ہو نبی پاک علیہ الصلوۃ والسلام کسے کدے غلام ہو حضور علیہ السلام دے کدے محب ہو حضور علیہ السلام دے تے دعویٰ تسی حضور علیہ السلام نال محبت کردے ہو طریقے تسی انگریزاں دے اپناندے ہو طریقے تسی یہودیاں دے اپناندے ہو طریقے تسی عیسائیاں دے اپناندے ہو طریقے تسی ہندوؤں تے سکھاں دے اپناندے ہو کیسی محبت ہے یہ محبت حضور علیہ السلام نال کامل محبت نہیں کامل محبت کرو ناقص محبت نہ کرو نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں اداواں دے مطابق اللہ دا قرآن آیا ہوا سبحان اللہ انہاں اداواں نوں چھڈ کے اسی کہڑے پاسے جائیے سبحان اللہ بھئی غیر دا بوہا تے او کھڑکاوے جا کے جدے اپنے گھر 'چ کوئی کمی ہوے سبحان اللہ کسے غیر دا بوہا تے او بندہ کھڑکاوے جدے اپنے گھر وچ کمی ہوے سبحان اللہ ساڈے گھر وچ کسے شے دی کمی نہیں ساڈے گھر وچ اللہ دا قرآن سبحان اللہ ساڈے گھر وچ نبی دا فرمان سبحان اللہ ساڈے گھر وچ بزرگاں دا فرمان سبحان اللہ ساڈے گھر وچ صحابہ دی محبت ساڈے گھر وچ تابعین دی محبت ساڈے گھر وچ تبع تابعین دی محبت ساڈے گھر وچ ائمہ دین دی محبت ساڈے گھر وچ غوث پاک دی محبت سبحان اللہ ساڈے گھر وچ امام اعظم ابو حنیفہ دی محبت ساڈے گھر وچ نبیاں دی محبت ولیاں دی محبت صدیقاں دی محبت شہیداں دی محبت ساڈے گھر وچ کسی شے دی کمی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی اللہ تعالیٰ نے اپنے محبوب کے صدقے سانوں سب کچھ عطا فرمایا ساڈے گھر کسی شے دی کمی بولو ساڈے گھر نہ رزق دی کمی ہے نہ عزت دی کمی ہے نہ مال دی کمی ہے نہ اولاد دی کمی ہے تے نہ ہی گانیاں دی کمی نہ ہی ساڈے گھر وچ گانیاں دی کمی ہے نہ ہی ساڈے گھر وچ کنجری خانیاں دی کمی ہے نہ ہی ساڈے گھر وچ اس طرح دے فوش تے گندے تے لفنگے پروگراماں دی کمی ہے ساڈے گھر وچ ہر شے موجود ہے کسے شے دی ساڈے گھر وچ کمی نہ گانیاں دی کمی نہ ہی کنجری خانیاں دی کمی بس اسی اپنے گھر وچ بجائے اپنے گھر وچ اسی تے ہورناں نوں وی دیندے ہاں بھئی آؤ سن لو ساڈے بوہے گجرا بھی لنگے گا نور جانے گانے سندا لنگے گا ساڈے گھر دے بوہے گجرا بھی لنگے گا لتا دے گانے ریما دے گانے سندا لنگے گا اور خدا دے بندے اللہ تعالیٰ دا خوف کرو اللہ دی ذات بابرکات دے کولوں ڈرو تانوں پتہ نہیں گانے بجانے سنن دے نال قیامت والے دن کی ہونا وے روایات وچ آندا ہے جڑا بندہ گانے سندا ہے کنجری خانے سندا وے قیامت والے دن
شیشہ پگھلا کے وہ کناں وچ پایا جائے گا. کی پگھلا کے شیشہ پگھلا کے وہ کناں وچ پایا جائے گا. تے پتہ ہے یہ کوئی گرم گرم چیز کن وچ پی جائے تے برداشت ہوندی ہے کہ نہیں ہوندی؟ یہ کناں نو اللہ تعالیٰ نے کہڑی تھان تے استعمال کرنے واسطے دیتا ہوا ہے. استعمال کتنے پہ کرتے ہو؟ یہ خدا تعالیٰ دی ذات بابرکات نے تمہیں چیزاں عطا فرمائیاں نے. گھر وچ ٹیپ دیتی ہے, ریڈیو دیتا ہوئے اور سیڈیاں دیتیاں نے, ٹیلی ویژن دیتا ہوئے, کیبل وغیرہ دیتی ہے. یہ تو جائز فائدہ اٹھانا چاہیے, نجائز فائدہ نہیں اٹھانا چاہیے. کیونکہ ہر چیز کے استعمال کے دو پہلو نے. چاہے کوئی نقصان والا پہلو استعمال کر لے, چاہے کوئی فائدے والا پہلو استعمال. چھری ہے نا, چاقو ہے, یہ چھری چاقو کہدے واسطے؟ سبزی کٹن واسطے ہے نا. گھر میں چھری ہوں, چاقو ہوں, کہدے واسطے؟ سبزی کٹن واسطے. تو جب بندہ کسی ڈھڈ میں مار دے, نقصان ہے کہ فائدہ ہے؟ وہ بنایا کہنے واسطے سی, یہ چھری چاقو بنایا کہنے واسطے؟ سبزی کٹن کے واسطے. دتا سی سبزی کٹن واسطے, تھی ایک دوسرے کے ڈھڈ میں مارنا شروع کر دیتا. یہ استعمال کا طریقہ غلط ہے. جس مقصد کے واسطے چیز بنائی ہے وہ مقصد حاصل کرو. کمپیوٹر دے کولو دین دا کام نہیں لیا جا سکتا, ٹیلی ویژن دے کولو, کیبل دے کولو, ٹیپاں دے کولو, موبائل دے کولو دین دا کام نہیں لیا جا سکتا. لیا جا سکتا ہوئے, لیکن جان بوجھ کے یہاں چیزوں کو غلط تھانوں پہ استعمال کرنے. اے دیکھو نا, اے سپیکر ہے, ساؤنڈ والا ڈبا ہے, یہ میموری کارڈ بھی لگ جاتا ہے. تو جی خدا تعالیٰ دی ذات بابرکات نے مدرسے نو دتا ہوئے, یہ کی ہو رہا ہے؟ یہ اللہ تعالیٰ کا قرآن پڑھیا جا رہا, نبی پاک علیہ السلام کا فرمان پڑھیا جا رہا. جی یہ میموری کارڈ لا کے گانے سنے جا رہے تو نقصان ہی نقصان ہے نا. اس واسطے اپنے گھروں اس طرح کے پروگراموں کو پاس کرو, اپنے گھروں میں اسلامی ماحول پیدا کرو, اپنے گھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا سنتوں کا ماحول پیدا کرو, اپنے گھر نماز کا ماحول پیدا کرو, اپنے گھر تلاوت قرآن کا ماحول پیدا کرو, اپنے گھر نعت خوانی کا ماحول پیدا کرو, اپنے گھر محفل میلاد کا ماحول پیدا کرو. اپنے گھر اس طرح دیا نوسط جی پہ ہوئے کنجری خانے دیا, گانے دیا اور فوش پروگراموں دیا نوستوں باہر کر کے گندی روڑی سن دو اور اپنے گھر اللہ تعالیٰ کا قرآن تلاوت کریا, نالے وڈیا کا ادب کریا کرو, نالے آپس میں سلوک نال پیار نال محبت نال رہیا کرو. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, مسلمان ماواں بہناں دھیاں اپنے گھر دے وچ اذان سنن کے بعد وضو کر کے مصلا بچا کے بہ جاؤ. سبحان اللہ. نہ بھی نماز پڑھنی ہوے نا, نہ بھی نماز پڑھنی ہوے, شرعی عذر دی بنا تے نماز نہ بھی پڑھنی ہوے, تے فقہا فرماندے نے وضو کر کے مصلا بچا کے چادر دی بکر مار کے اوتے بہ جاؤ. جتنا ٹائم نماز تے لگ جائے اتنا ٹائم اللہ تعالیٰ دی بارگاہ وچ حاضری دے کے اٹھے, درود پاک پڑھے, ذکر و فکر کرے. صرف نماز نہیں نہ پڑھی جا سکتی, تلاوت نہیں نہ کی جا سکتی, باقی تو سارے ذکر و فکر ہو سکتے ہیں نا. لیکن نماز پڑھنی ہوے پڑھے نہ پڑھنی ہوے, ساڈیاں بیبیاں ماواں بہناں دھیاں نوں اللہ تعالیٰ دی بارگاہ وچ غیر حاضری نہیں لانی چاہیے, بلکہ حاضری لانی. توبہ کرو, کلمہ شریف دا ورد کرو, درود پاک پڑھو, ذکر و فکر کر کے جنہ ٹائم نماز تے لگدا اونہ ٹائم مصلی تے بیٹھ کے ذکر و فکر کر لو, اللہ تعالیٰ دی بارگاہ وچ حاضری لگ جائے گی, نالے روٹین پکی رہے گی, تسلسل برقرار رہے گا. مسلمان ماواں بہناں دھیاں اپنے گھراں دے وچ ذکر و فکر کرن, کہ مسلمان مرد بچے جوان بڈھے اللہ تعالیٰ دی بارگاہ وچ مسجد وچ حاضر ہو کے جماعت نال نماز پڑھ کے ایک نماز جماعت نال پڑھن تے اللہ تعالیٰ سچائی نماز دا ثواب عطا کرے. سبحان اللہ سبحان اللہ. اس واسطے اے محفل میلاد دا مقصد ہے, کیوں جی آپ صاحب, اے محفل میلاد دا مقصد ہے. تے جے اے مقصد حاصل نہیں کرنا تے پھر سمجھو محفل پاک وچ آنا بھی رسمی رواجی تے محفل سجانا بھی رسمی رواجی. تے اسی کام منہ ملادے دا نہیں کرنا, اسی کام دکھاوے دا نہیں کرنا, اسی کام دنیا دے وچ واہ تے بلے بلے کرنے واسطے نہیں کرنا. اسی محفل پاک سجانی ہے یا محفل پاک وچ حاضری دینی ہے اللہ تے اللہ تعالیٰ دی رسول دی رضا دے واسطے, اللہ تے اللہ تعالیٰ دی رسول دی رضا دے واسطے. مسلمان
صلی اللہ کرتے رہنا اگر چاہتے ہو فلا دو جہاں میں. اگر دنیا کی کامیابی چاہتے ہو، قبر میں کامیابی چاہتے ہو، حشر میں کامیابی کر چاہتے ہو تو کی کرو؟ اگر چاہتے ہو فلا دو جہاں میں، اگر چاہتے ہو فلا دو جہاں میں، نبی کی ادا کو ادا کرتے رہنا، نبی کی ادا کو ادا کرتے رہنا، تمہارے گھروں میں رہے گا اجالا. اپنے اپنے گھروں میں حضور دا میلاد منانے والے ہو، خوش نصیبوں تمہارے گھروں میں رہے گا اجالا. حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ نعمت کبریٰ وچ آپ کی روایت نقل کی گئی ہے، فرماندے نے جس گھر جس تھان کے سال کے ایک مرتبہ حضور کا ملاد ہوتا ہے، سارا سال اللہ کے فرشتے آسمان تو اتر کے وہ جگہ کا دیدار کرتے ہیں. ہمارے گھروں میں رہے گا اجالا، تمہارے گھروں میں رہے گا اجالا، میلاد شہے انبیاء کرتے رہنا، میلاد شہے انبیاء کرتے رہنا. اے جاوید سننے نبی پر عمل کی، اے جاوید سننے نبی پر عمل کی، خدا سے یہ ہر دم دعا کرتے رہنا، خدا سے یہ ہر دم دعا کرتے رہنا. اج اس محفل پاک میں نعرے دعا کرو، نعرے اپنے دل دے نال وعدہ کرو، سبحان اللہ، انشاءاللہ تعالی 5 وقت دی نماز پڑھاں گے تے جماعت نال پڑھاں گے تے مسجد وچ جا کے پڑھاں گے. سبحان اللہ، سبحان 5 وقت دی نماز پڑھاں گے تے مسجد وچ جا کے پڑھاں گے تے جماعت دے نال پڑھاں گے. گھراں وچ نماز پڑھن دا بیبیاں نوں حکم ہے، بیبیاں گھر نماز پڑھن. تے دوجے نمبر تے دل نال وعدہ کرو جتھوں تک بھی ہو سکیا اپنے گھر وچ اسی اسلامی ماحول پیدا کرنے کی کوشش کریں. اپنے گھر دے وچ تلاوت قرآن دا ماحول پورا پیدا کرنے کی کوشش کریں گے. کوئی منے نہ منے تو کہندا جا، کوئی منے نہ منے تو کہندا جا وہ آ کام نہ کریں، آ کام کر، نماز پڑھ، نعتاں پڑھ تے گانے نہ گا، کنجری خانے کو توبہ کر لے، انہاں نے استاد دے کولوں تے انگریزی کماں دے کولوں توبہ کر لے، پھر تو لے کے پیرا تک اپنے آپ کو سنت مصطفیٰ کی تصویر بنا لے. اے توبہ کرو. اللہ دی ذات بابرکات سانو باقی زندگی جڑی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دعواں دے مطابق گزارن دی توفیق دے. کوئی منے نہ منے تو کہندا اپنے آپ کو تو سیدھا کر تے دوجے بھی کئی لوکاں دے رستے سیدھے ہو جان گے. تے جے کوئی نہ منے آکو جی نہیں جی لوکی تانے دیندے نے، لوکی مہنے دیندے نے، لوکی گلاں کردے نے، دیکھو جی ہن کہڑے پاسے لگیا نے، ہن داڑھی رکھ لی جے، اینے ہن پگ سر دے اوتے بن لے جے، اے جی ہن بہت ہی مسیدڑ ہو گیا جی، اے ہن بہت ہی مولوی بن گیا وے. تے ساڈے حضور کی بلا عالم پیر طریقت رہبر شریعت پاسبان مسلک رضا علامہ الحاج ابو داؤد محمد صادق صاحب فرماندے ہوندے نے اگر کوئی بندہ من جے ٹھیک ہے، نہ منے تانے دیوے مہنے دیوے تے تو اے سمجھ رائی راہ لنگدے نے تے کتے بھونکدے نے، تے کتیاں دے بھونکن دے نال رائیاں نے اپنا راہ نہیں چھڈ دینا. او کام اپنا کری ہوندے تو اپنا کام کری جا. اس واسطے حضرت نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ جا رہے سن تے دریا دے کنارے تے آپ نے دیکھا کہ بچھو جڑا سی نا وہ دریا دے وچ گوتے پہ کھاندا سی، پانی وچ گوتے پہ کھاندا سی. آپ نے انہوں پھڑ کے نا باہر کڈ کے رکھ دیتا. جدوں باہر کڈ کے رکھن لگے تو انہیں ڈنگ مار دیتا.
تو پھر جان سنبھلیا گیا پھر ڈگ گئے وچ دوجی مرتبہ پھر آپ نے باہر کڈیا چلو جاندار یہ اللہ تعالیٰ دی ذات نے جان پائی ہوئی ہے چلو مرن تو بچ جاوے نہ ہی گوتے کھاوے بچ جاوے تو چنگا ہے اور آپ نے دوجی مرتبہ پھر انہوں اپنے ہاتھ اتنے نہ چکیا کہ باہر رکھنے کا ارادہ کیا انہیں پھر ڈنگ مار دیتا تیجی مرتبہ ایسا ہوا چوتھی مرتبہ بھی آیا اور جنی مرتبہ باہر کرتے ہیں اونی مرتبہ پچھو آپ کی ہاتھ اتنے ڈنگ مار دے مریداں شاگرداں پوچھا حضور جنی مرتبہ تھی باہر کر دے اونی مرتبہ ڈنگ مار دیتا ہے تھی ڈنگ کی درد برداشت کر کے پھر بھی تھی انہوں باہر کڈی ہونے پھر بھی باہر کڈی ہونے پھر بھی باہر کڈے ہوندے ہو پہ آپ نے فرمایا ڈنگ مارنا وہ فطرت ڈنگ مارنا وہ فطرت ہے کہ ڈبے ہوئے نو بچانا میری عادت ہے جے وہ اپنی بھڑی عادت تو باز نہیں ہوتا میں اپنی چنگی عادت تو بعد سبحان اللہ وہ اپنا کام کری آئے گا میں اپنا کام کری آئے گا ہوں کچھ وقت واسطے تھوڑے سامنے حافظ محمد شہباز صاحب تشریف لے آتے ہیں اپنے خیالات کا اظہار فرما دے اس کے بعد دعا خیال باقی کو تسی جا سکتے والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سبحان اللہ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم سبحان اللہ الرحمن الرحيم هدى للمتقين صدق الله العظيم صدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحبك يا سيدي يا شفيع حضور نبی اکرم شفیع معظم رحمت دو جہاں حبیب کبریا احمد مصطفیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ذات بابرکات کے اوپر درود و سلام پڑھنا یہ بڑے فضائل نے بڑے فوائد ہیں سب تو بڑا فائدہ یہ ہے کہ اللہ تعالیٰ کی رحمت کا نزول سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ تعالیٰ کی رحمت شامل حال ہو جائے تو بندہ دنیا تے بھی بیڑا پار ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اس کی رحمت شامل حال ہو سبحان اللہ رحمت شامل حال نہ ہوئے تو دنیا تے بھی تنگ قبر تے بھی تنگ سبحان اللہ یہ سرکار کے اوپر درود و سلام پڑھنا ہے اللہ تعالیٰ کی رحمت دا سبحان اللہ سبحان اللہ بڑے بے شمار واقعات نے آپ کے اوپر درود و سلام پڑھن دے آقا علیہ الصلوۃ والسلام کے اوپر درود و سلام پڑھنا ہر طرح کی مصیبت ہر طرح کی پریشانی ہر طرح کے دکھ درد تو نجات کا ذریعہ سبحان اللہ سبحان اور حضور علیہ الصلوۃ والسلام نے قربت کا ذریعہ کثرت نال درود پاک پڑھنا چاہیے اور یہ حضور علیہ الصلوۃ والسلام کے نال تعلق کا ذریعہ اور نشانی ہے سبحان اللہ سبحان اللہ حضرت سیدنا امام جان العابدین رضی اللہ تعالی عنہ بولو لوکا پوچھا کہ حضور سچیاں دی نشانی کی سبحان اللہ حق والیاں دی نشانی کی ہے آپ نے فرمایا حق والیاں دی نشانی یہ ہے کہ او محبوب علیہ الصلوۃ والسلام تے کثرت نہ درود و سلام سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ عاشق دی جس دا کھائیے اسے بتائیے یہ اسی سرکار دا صدقہ کھانا سبحان اللہ سبحان اللہ عزتاں شاناں اس سرکار کے صدقے میں سبحان اللہ سبحان نہیں تے
جے سرکار کا صدقہ نہ ملیا ہوتا تو مرن والوں اگ چ ساڑیا جاتا تے بیوہ ہونے والے منحوس سمجھا جاتا تے دھی نوں عزت نہیں دتی جانی ماں نوں شان نہیں لبنی جے سرکار کا صدقہ نہ ہو سبحان اللہ سبحان اللہ ماں نوں عزت ملی پیرا تھلے جنت بنی تے سرکار دا سبحان اللہ ماشاءاللہ باپ دی پیشانی چومنا انج جس طرح سب دی دلیل سبحان اللہ جدے صدقے سرکار دے سبحان اللہ گناہ کر کے تے شکلاں نہ بدلیاں جانا سیدھا صدقہ سرکار سبحان اللہ جتنے مرضی گناہ کریے پیڑے کام کریے نافرمانی کریے کہ اللہ تعالیٰ رزق دے دیا کدے صدقے سبحان اللہ لہذا جس محبوب دے صدقے سب کچھ ملیا عزت مرتبہ مقام اس محبوب دا پھر فکر بھی بہتا کرنا چاہیے سبحان اللہ سلطان باہو رحمت اللہ تعالیٰ فرمانے نا بے بسم اللہ اسم اللہ کا یہ بھی کہنا پارا نال شفاعت سرور عالم چھٹتی سارا عالم ہو حدوں بے حد درود نبی نو جس کا ایک سارا ہو میں قربان سنا تو یا حضرت باہ ہو جنہ ملیا نبی دا سبحان اللہ جس سرکار کے سہارے جس سرکار کے صدقے جس سرکار کے تو خیر سب کچھ ملیا جس نبی دے صدقے قبر رحمتہ کا نزول ہونا ہے جس نبی دے صدقے پل صراط پار لنگنا ہے حضرت جبریل امین نا جدو سرکار نے راج رات کے سدرۃ المنتہا سے ہاتھ بن کے کھڑے ہو گئے عرض کی بندہ خدا میں اگے نہیں جا سکتا ایک پر بھی اگے گیا تو میرا پر نوارت دریا جل کے راک ہوتا ہے تو سرکار نے تمہیں جبریل ہو گیا یاد کر جدو میرے گدے حضرت ابراہیم علیہ السلام کو نارے نمرود چھٹیا جا رہا